عرشاں تے ہوندے نے تے خبراں اللہ دے عرشاں دیاں پڑھ کے سنا دیندے نے۔ انہاں سارے ولیاں دا تعلق ساڈے نال ہے، وہ سارے ولیاں دے وارث اساں لوگ ہاں۔ ساڈے کول ولیاں دا فیضان بھی ہے، اور ایک پہلی گل اور ایک نظریاتی گل تہاڈے سامنے رکھن لگا۔ پہلے جدوں اللہ دے نبی موجود ہوندے سن نا تے ادوں بھی جماعتاں علیحدہ ہو جاندیاں سن۔ کچھ لوگ ہوندے سن جڑے ڈراندے سن اساں صرف اللہ نو مننے ہیں۔ کینوں مننے ہیں؟ صرف اللہ نو مننے، اللہ تو علاوہ کسی نو نہیں منتے۔ ادوں بھی یہ جماعت علیحدہ ہو جاندی سی جڑی اللہ نو منتی سی، لیکن اس وقت جڑے موجود نبی ہوندے سن اس نبی نو بھی تسلیم نہیں سی کرتی، کہندی سی ٹھیک ہے تسی سانو کلمہ پڑھایا ہے، مسلمان کیتا ہے، اسی تہاڈیاں جتنیاں بھی تشریحات دین اساں سمجھ لیاں نے، ہن اسی صرف اللہ نو مناں گے، ساڈا تہاڈے نال کوئی تعلق نہیں۔ اس وقت ایک جماعت وہ ہوندی سی جیڑی کہندی سی کہ اللہ دے بارگاہ دے وچ اونی دیر تک بندہ فیض حاصل نہیں کر سکتا جنی دیر تک اللہ دی راہ دا پتہ دین والا اللہ دا نبی وچ موجود نہ ہوئے، اللہ دے نبی دا فیضان وچ موجود نہ ہوئے۔ اسی اپنے اللہ دے نبی دے دامن نو نہیں چھوڑ سکتے۔ ادوں بھی دو قسم دیاں جماعتاں بندیاں سن، اور سچی جماعت وہی ہوندی سی جدے وچ اللہ دے نبی موجود ہوندے سن، جدے وچ اللہ دے نبی نال انہاں لوکاں دے ہوندے سن، وہ جماعت سچی ہوندی سی۔ تے نبی پاک علیہ السلام دے زمانے تو بعد، سرکار دے وصال تو بعد ہن کوئی اللہ دا نبی آ نہیں سکتا۔ اللہ دا نبی بولو ذرا، اللہ دا نبی نہیں آ سکتا۔ سلسلہ نبوت ختم ہو گیا، دین مکمل ہو گیا۔ ان قیامت تک جدوں بھی کو آوے گا اللہ دے دین دی حفاظت واسطے اللہ دا ولی آوے گا، اللہ دا ولی آوے گا، اللہ دے ولی آؤں گے، اور قیامت تک لکھاں دی تعداد وچ اللہ دے ولی آؤندے رہن گے۔ ہون نبی پاک علیہ السلام ظاہری طور تے پردہ فرما کے، لیکن سرکار دی امت دے وچ اگر کسی بندے نو اے معرفت چاہیے ہوئے کہ پتہ چلے کہ کیڑی جماعت سچی ہے، وہ ویکھے کہ جدے وچ نبی پاک علیہ السلام دی امت دے وچ جس جماعت وچ اللہ دے ولی موجود ہونا، اللہ والیاں دی جماعت موجود ہوئے، وہ جماعت سچی ہے۔ کیوں؟ اللہ دے نبی دے نال ولی دا تعلق ہوندا ہے۔ ولی اس بندے نو پھڑ کے دامن مصطفیٰ پھڑاندے ہویا سرکار دی بارگاہ چ حاضر خدمت کر دیندا وے، اور سرکار دی بارگاہ دے وچ جا کے عرض کردا سونیا یہ مرید میرا ہویا وے، لیکن اصل دے اندر غلام تے تہاڈا ہی ہے نا۔ جس جماعت وچ اللہ دے ولی ہون وہ جماعت سچی ہے۔ تے بحمداللہ تعالی اللہ نے سارے ولی سانو عطا فرما دیتے ہیں، سبحان اللہ کہو ذرا، اللہ نے سارے ولی سانو عطا فرما دیتے ہیں۔ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ، آپ جناب اللہ رب العالمین نے ولایت عطا فرمائی۔ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، آپ دے دربار دے اندر ایک بندہ آ گیا، آگے کے اندر حضور میں کچھ سوال کرنا چاہنا۔ آپ نے فرمایا بول کی بولنا ہے، ولایت کنو آکیا جاندہ ہے؟ داتا علی اجمیری دا مقام تے مرتبہ اتنا بلند ہے، اور جنہ دے دربار دے اندر جناب من میاں شیر محمد شرک پردہ تاجدار، وہ بھی جمعرات دی جمعرات حاضری پیش کردہ ہوئے، جنہ دے دربار دے اندر پیر مہر علی شاہ جیسا اللہ دی بے جناب ایسے زمین تا ایسا ستارہ آپ دی بارگاہ وچ حاضری پیش کردہ ہوئے، وقت جتنے بھی ولی نے جدے دربار دی اندر جا کے حاضری پیش کر دینے، اور داتا علی حجویری دا مزار پر انوار جناب میاں شیر محمد شرک پوری، انہاں دے کول ایک نوجوان آ گیا، آگے کے اندر حضور سوال کرنا چاہنا۔ آپ نے فرمایا بول کی بولنا ہے؟ انہیں کہ میرا دے تاڑا مسلک ایک نہیں ہے گا، میرا فرقہ علیحدہ ہے، تاڑا فرقہ علیحدہ ہے۔ میاں صاحب فرماتے نے بول کی بولنا ہے؟ انہیں کہ سرکار میں سوال کرنا چاہنا وا کہ میں تاڑے کول آیا وا نبی پاک علیہ السلام دے بارے سوال کرنا ہے۔ میاں صاحب کسی اور بندے بن متوجہ ہو گئے، فرمایا اپنے مرید نو فرمایا اس جوان نو پانی پلا دیو
جدوں پانی پیش کیتا گیا پانی دا پیالہ اودے ہاتھ دے وچ وے کدی پانی دا پیالہ ویکھدا ہے کدی جناب شیر محمد شرک پوری دے چہرے وال ویکھدا ہے آپ فرماندے نے بیلیا پانی پی لے پھر بعد چوں گل کرنے حضور دی بارگاہ دے وچ پانی دا پیالہ زمین تے رکھ کے قدماں نو ہاتھ لا کے کہندا ہے سرکار مینوں معاف کر دیو آپ نے فرمایا تینوں ہویا کی ہے انہیں آکھیا ہونا کی ہے جڑا میں سوال لے کے آیا او سوال میں کیتا نہیں مینوں جواب مل گیا ہے فرمایا سوال بھی نہیں کیتا جواب کنے دے دیتا عرض کی تھی سرکار میں سوال ایہو لے کے آیا سا کہ نبی پاک علیہ السلام دے بارے تسا کہندے ہو سرکار اپنے مزار پر انوار چ سرکار اپنے سارے غلامانو مشاہدہ فرماندے نے حضور دے غلام سرکار دی بارگاہ دے وچ کوئی دور نہیں ہے گے تسا آندے حضور حاضر و ناظر نے میں ایک سوال کرنا آیا سا فرمایا جواب تینوں کیویں ملیا انہیں آکھیا سرکار اے کوئی پانی دا پیالہ جڑا تسا مینوں عطا کیتا وے اس پانی دے پیالے دے اندر نبی پاک دا گنبد خضرا مینوں وچ نظر آ رہا وے سرکار دا مدینہ تے چلدے پھردے لوگ نظر آ رہے نے میاں صاحب دی بارگاہ وچ کہندا حضور مینوں معاف کر دیو میرے سوال دا جواب مینوں مل گیا وے او جس محمد عربی دا غلام تے انہاں دا شیر سڑک پر چ بیٹھ کے مدینہ وکھا سکدا ہے مدینے والے دا گنبد خضرا وکھا سکدا وے تے آقا کریم دا عالم کی ہوے گا میرے کریم آقا دا درجہ کی ہوے گا جنہاں دے غلام دی عظمت شان اے وے اے ولایت او تاجدار نے جڑے حضور داتا گنج بخش علی حجویری دے دربار تے جاندے نے جا کے سلام عقیدت پیش کردے نے اے ولیاں دی جماعت دے وچوں اللہ دا ولی کامل حسن حسینی شہزادہ جنہاں دا نام علی بن عثمان ہے اور جناب معروف نے داتا صاحب دے لقب دے تو اج آپ دا عرس مبارک ہے آپ دے عرس مبارک دی آخری تاریخ ہے اور داتا صاحب رحمت اللہ علیہ آپ دے منن والے لاہور دی سرزمین تے چپے برابر بھی جگہ خالی نہیں ارد گرد جتھے بھی دیکھو چار چفیرے مخلوق نظر آندی ہے جنوں پوچھو اج کدھر آیا وے او ایک جواب دیندا وے گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں ربیر کامل کاملا رارا نما سبحان اللہ کہو ذرا داتا صاحب رحمت اللہ علیہ دا فیض جنہوں ملے ہے نا اللہ دی عزت دی قسم پوری زندگی داتا داتا ہی کہندہ رہندا ہے جنہوں داتا صاحب دا فیض ملے ہے آج تے جڑے لوگ جنہاں نوں پتہ ہی نہیں ہے طہارت دے مسائل دا نہیں پتہ وہ بھی سرکار داتا صاحب رحمت اللہ علیہ دے خلاف 2 گز لمبی زبان کر کے بکواس کرتے ہیں آندے نے علی بن عثمان علیہ جویری کون سن انہاں دا کی کارنامہ ہے اج اگر تیرے ماں پیو نے کلمہ پڑھے ہے نا تے کوئی نبی تے بر صغیر چ نہیں آئے کوئی اللہ دے ولی آئے نے اور ولیاں دے تاجدار بر صغیر دے اندر حضور داتا صاحب رحمت اللہ علیہ نے کہ جڑے بر صغیر چ قدم رکھیا اور اللہ دی عزت دی قسم ہے ساڈے وڈیاں نوں کلمہ پڑھا کے مسلمان کیتا ہے اگر بر صغیر تے لوگ پوری زندگی اللہ دا شکر ادا کرتے رہن اور داتا صاحب رحمت اللہ علیہ دے دیندار نے کہ آپ اگر لاہور دی سرزمین تے
قدم رنجا نہ فرماندے، آپ تشریف نہ لے کے آؤندے، اج اساں بھی پتہ نہیں کسے رام رام کہن والے گردوارے دے وچ بیٹھے ہوندے، کسے مندر دے وچ بیٹھے ہوندے۔ اج دنیا دے چپے چپے دے اوتے اگر مسجداں بنیاں نے، مسجداں دے وچ اذاناں دی رونق موجود ہے، لوگ قرآن دی تلاوت کر رہے نے، تے بر صغیر دے اندر یہ فیض ہے حضور داتا گنج بخشلی علی حجویری دا، یہ فیض ہے خواجہ معین الدین چشتی اجمیری دا، یہ اللہ دے ولیاں دا فیضان ہے کہ جنہاں بر صغیر دے اندر اپنی کرامات دکھا کے اپنی تبلیغ دے انداز دے نال لوکاں نو اپنے گرویدہ کیتا اور لوکاں نو کلمے پڑھا کے مسلمان کیتا، اور روح زمین دے ہوتے ایسا اسلام پھیلایا کہ کلندر لاہوری کہندے نے کہ داتا صاحب رحمت اللہ علیہ جدو لاہور تشریف لے کے آئے، آپ نے اس طرح دین دا کم کیتا ہوئے کہ جناب فاروق اعظم دے زمانے دی یاد تازہ فرما دیتی سی۔ فاروق اعظم دے زمانے دے اندر جس طرح اسلام چار چفیرے پھیلیا سی، جناب داتا صاحب رحمت اللہ علیہ اس طرح اسلام دی تبلیغ کی تھی کہ چار چفیرے اسلام پھیل گیا، اور چار چفیرے لوگ جڑے نے اللہ دے ولی دے گرویدہ ہو گئے۔ تے داتا صاحب جدو لاہور تشریف لے کے آئے نا، آپ نے لاہور دی سرزمین تے قدم رکھیا، اپنے ذاتی پیسے دے نال محنت کر کے مشقت کر کے مزدوری کر کے آپ نے مسجد تعمیر فرمائی، مسجد تعمیر فرما کے آپ نے لوتے نماز لوکاں نوں پڑھانا شروع کی تھی۔ تے داتا صاحب نے دسیا کہ مصلی امامت کوئی عام نہیں، یہ مصلی امامت ہوگے جنہا نبیان دی وراثت ہے، قیامت تک وہی اس مصلی تے کھڑا ہو سکتا ہے جنہوں اللہ دے ولی پسند فرمان گے یا اللہ دے نبی امام الانبیاء پسند فرما لیں گے۔ داتا صاحب رحمت اللہ علیہ لوکاں نماز پڑھان دے نے، اس وقت جڑے ملہ سن، جڑے خشک طبیعت علماء سن، انہاں کیا کہ انہاں دی مسجد دا قبلہ درست نہیں ہے گا، انہاں دی داتا صاحب دی پہلی کرامت لاہور جدی تو ظاہر ہوئی، آکھیا جی انہاں دی مسجد دا قبلہ درست نہیں، انہاں دی مسجد دا قبلہ ٹیڑھا ہے۔ داتا صاحب رحمت اللہ علیہ جدو مسجد تعمیر فرما لی، انہاں سارے مدعو کیتا، فرمایا آؤ تے آ کے کہ نماز میری بھی مسجد ادا کر لو، اپنی اپنی مسجد دے نمازاں پڑھ دے ہو، آؤ آج حسین دے پتر دے پیچھے نماز پڑھو تے ساڈی مسجد نماز پڑھو۔ حضور داتا گنج بخش علی اجمیری رحمت اللہ علیہ آپ نے جتنے بھی علماء لاہور نے معترضین اکٹھا کر کے اپنے پیچھے کھڑا کر لیا، آپ مصلی امامت خود کھڑے ہو گئے، ادھر نماز مکمل فرمائی، دونوں جانبین سلام پھیریا، یہ سلام پھیر کے داتا صاحب رحمت اللہ علیہ آپ جو علماء دی طرح متوجہ ہوئے نے، انہاں دی طرح متوجہ ہو کے آپ نے فرمایا بھی تانوں قبلے دے بارے جرا ڈاؤٹ دے شک سی میرے نال سوال کرو، میں اپنے قبلے دی تصدیق کروا دینا۔ او علماء جڑے پیچھے مقتدی بن کے کھڑے سن، انہاں دی اکھاں چوں آنسو آ گئے، رو رو کے کہندے نے حضور ساڈے دلاں دے قبلے او درست نہیں سن، لیکن تہاڈی مسجد دا قبلہ درست ہے۔ آپ نے فرمایا کیڑا زاویہ نظر آیا جے، کس طرح تانوں پتہ چل گیا؟ آندے نے حضور جدو نماز تہاڈے پیچھے نیتی ہے تسا اللہ اکبر کہہ کے نماز شروع کیتی ہے، اساں تہاڈے پیچھے کھڑے ہو گئے ہاں۔ اللہ دی قدرت ایسی ہے، اللہ رب العالمین سامنے جتنے بھی حجابات سن اللہ نے پردے ہٹا دیتے ہیں، اور سانو خانہ کعبہ سامنے نظر آ رہا سی، خانہ کعبے دی عمارت ساڈیاں اکھاں دے سامنے آ گئی۔ جناب سانو معاف کر دیو، اے تاڈی مسجد دا قبلہ اے درستی درست ہے، ساڈے دلاں دے قبلے درست نہیں سن، سانو معاف کر دیو۔ حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے جڑا اللہ دا پیارا ہوندا وے او جدوں بھی کوئی کام کردا وے او اوہی کام کردا وے جدے پیچھے آقا کریم دی نگرانی ہووے، جدے پیچھے امام الانبیاء دی نگاہ کرم ہووے۔ فرمایا اے مسجد بنائی تے میں وے لیکن نگاہ میرے آقا کریم نے فرمائی ہے، پڑ گئی جسے پہ معاشر
میں بخشا گیا دیکھا جسم تے اپنے کرم چھا گیا رخ جدھر ہو گیا زندگی پا گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام میرے آقا کریم دی جدے تے نگاہ ہو جائے انہوں اللہ دی بارگاہ وچوں ولایت دا درجہ ملدا ہے حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ مقدس ولیاں دی جماعت شہنشاہ نے آپ اللہ دے ولیاں دی جماعت دے او عظیم تاجدار نے جنہاں دے متعلق حضور سیدی میر میرا پیر پیرا اور حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کئی مرتبہ آپ نے اظہار فرمایا اگر میری زندگی دے اندر حضور علی بن عثمان الحجویری میری زندگی دے اندر ظاہری طور تے تشریف فرما ہوندے حضور غوث پاک فرما دینے میں اونا دا مرید بن جاندہ میں اونا دے دربار چ حاضر خدمت ہو جاندہ اور میں کیا ولیاں دا تاجدار ولیاں دا شہنشاہ عبدالقادر جیلانی آپ جیسے لوگ داتا صاحب نو خراج عقیدت پیش کر دیا کہندے اسا اونا دے مرید بن جاندے میں کہ داتا صاحب دا اگر مقام سمجھنا ہے وہ کسے پلمبر کو سمجھن دی ضرورت نہیں وہ کسے کالے چہرے والے کو پوچھن دی ضرورت نہیں لمبیاں داڑیاں بسترے چکن والے اور جڑے ولیاں دے منکر لے انہاں کولو داتا صاحب دا مرتبہ پوچھن دی لوڑ کوئی نہیں اور منکرین حدیث مصطفیٰ انہاں کولو مقام داتا صاحب پوچھن دی ضرورت نہیں اگر داتا علی حجویری دا مقام پوچھنا وے 11ویں والے پیر شیخ عبدالقادر جیلانی کولو پوچھ اگر داتا صاحب دا مقام پوچھنا ہے میاں شیر محمد شرک پوری کو نہ پوچھ اگر داتا صاحب دا مقام پوچھنا وے حضور سیدی پیر مہر علی شاہ کو نہ پوچھ اگر داتا صاحب دا مقام پوچھنا وے اللہ دے جتنے بھی ولی داتا صاحب تو بعد جو آئے لے انہاں کو نہ پوچھ حضرت میرا حسین زنجانی کو نہ پوچھ حضور سیدی پیر مکی شاہ رحمت اللہ علیہ کو نہ پوچھ اور حضرت میاں شیر محمد آپ دے مرتبے تو قربان جانا اپنے مریدانوں لال لائے کے داتا صاحب دے قدمہ چے جا رہے ہیں جدوں راوی دے کنارے پہنچے نے اوتھے جا کے حضرت شیر محمد شرک پوری آپ ایک بزرگ دے نال ملاقات فرماندے نے او بزرگ دا چہرہ بھی نورانی انہاں دا لباس بھی نورانی انہاں نال ملاقات کر دینے چند منٹ دی گفتگو کر کے آپ مریدانو کہندے نے چلو واپس چلیے مرید کہندے نے سرکار اتنا سفر کر کے شرک پر تو چل کے آئے ہیں ان داتا صاحب دا مزار پر انوار قریب تروے حاضری دے کے جانے شرک پر دا تاجدار بول کے کہندے نے فرمایا میرے مریدوں اجرے بابا جی ساڑھے نا ملاقات کی تیئے ایک ہوئی تے داتا صاحب آئے سانے سبحان اللہ کو یال فرمایا جنہاں نال اسی ملاقات کی تھی وہ دادا صاحب رحمت اللہ علیہ دی ذات ہے انہاں نال ہی ملاقات کی تھی اللہ دے ولیاں دی طاقتاں تے شاناں نے فرمایا دادا صاحب نے ملاقات کر کے جا رہے ہیں اوتھے جاندے مزار دی زیارت ہونی سی آج قسمت والا دیہڑا نہیں ہے گا آج دادا صاحب نے اپنا دیدار ہی سانو عطا فرما دیتا ہے اگر دادا صاحب دا مقام سمجھنا ولیاں کو سمجھو دادا صاحب کی شان سمجھ رہی ہے میرے مصطفیٰ دے
فرامین تو جا کے سمجھو میرے آقا کریم دے فرمان موجود نے. فرمایا لوگوں اگر اللہ دا نیک بندہ اللہ دا پیارا اگر اللہ دی بارگاہ دے اندر قسم چک لوے لو اقسم علی اللہ لا برہ, اگر کسی گل تے قسم چک لوے کہ یا اللہ تینوں قسم لگے ایک کام ساڈا کر دے, میرے آقا کریم فرماندے نے لا برہ, اللہ اپنے ولی دی قسم دی بدولت اللہ او دی گل نو پورا فرما دیندا ہے, او دی گل نو کدی رد نہیں فرماندا. پیر سید مہر علی شاہ بابے فرید دے مزار تے گئے, اوتھے جا کے ایک بندے سوال کیتا, آقا سرکار اگر ایک سوال کراں تے غصہ تے نہیں فرماؤ گے؟ آپ نے فرمایا بول کی بولنا ہے. انہیں آخیا میں پوچھنا چاہنا اس وقت اللہ کی کردہ ہوئے گا, اللہ دی ذات کی کردی ہوئے گی؟ تاجدار گولڈا نے اکھ بھر کے ویکھیا, آپ نے فرمایا تینوں جواب قرآن دے وچوں دیوا جے تینوں جواب طریقت دے وچوں دیوا؟ انہیں آکھا جی قرآن چو جواب دے دو. آپ نے فرمایا اگر قرآن چو جواب چاہنا ہے پھر دوسرا سپارہ تلاوت کر. انہیں آکھا حضور میں تے قرآن دا قاری ہاں, قرآن دا حافظ ہاں, میں قرآن دوسرا سپارہ مکمل پڑھ چکیا لیکن کتے نظر نہیں آیا. اللہ اس وقت کی کرتا ہوئے گا؟ تاجدار گولڈا فرماندے ہوئے فرمایا قرآن پڑھیا ضروری لیکن کسی قانون کے کولو نہیں نہ پڑھیا, کسی صاحب نظر کولو قرآن نہیں پڑھیا. فرمایا قرآن پڑھ, اللہ کا قرآن کہندا ہے فذکرونی اذکرکم, اللہ فرماندا ہے کہ تو میرا ذکر کر میں تیرے چرچے کروا دیواں گا, تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا, تو مجلس چ بیٹھ کے اپنے جیسے بندیاں دے سامنے میرا ذکر کر کے سنا, میں فرشتیاں دے سامنے تیرا ذکر کراں گا. بحضرت میرے علی بول دے لے فرمایا قرآن تو جواب اے وے اللہ بھی اس وقت فرید فرید کر رہا ہوئے گا. آقا حضور کہوے فرمایا فرید پوری زندگی اللہ اللہ کرتا رہا, آج فرید کا ذکر اللہ بھی کر رہا ہے اور اللہ جنہوں پسند کرتا ہے اللہ نے انہاں دیا زباناں تے فرید کا ذکر جاری و ساری فرما دیتا ہے. فرمایا اللہ بھی فرید فرید ہی کر رہے ہیں. ہن یہ گل کسے خشک بندے کو سمجھ نہیں نہ آ سکتی, وہ کبھی گئے تو شرک ہو گیا. اللہ تے ایک قرآن دی آیت ہے, میں کہ اللہ دا قرآن کہندا ہے فذکرونی اذکرکم, بندیا تو مینوں یاد کر میں تیرے چرچے کروا دیواں گا. اور اس وقت اگر میں داتا صاحب دا ذکر کر رہا نا, خدا دی عزت دی قسم داتا صاحب پوری زندگی رب دا ذکر کیتا ہے, پوری زندگی رب دا ذکر کیتا ہے. حضور داتا صاحب رحمت اللہ علیہ لاہور جدوں تشریف لے کے آئے نے, آپ دی کرامات دا ظہور شروع ہو گیا. آپ نے اپنی مسجد دا قبلہ دکھان واسطے علماء وقت نو کھانے کعبے دی زیارت کروا دیتی. آپ دی کرامت چار چفیرے لاہور دی زمین تے پھیلنا شروع ہو گئی. ایک دفعہ آپ جناب تشریف فرمانے راوی دے کنارے بیٹھے نے, اللہ دا ذکر کر رہے نے, اللہ دے ذکر دیا ضرباں لا رہے نے, اللہ نو یاد کر رہے نے. ایک بی بی نے سر تے مٹکا رکھ کے وہ بی بی جریت قریب تو گزری. داتا صاحب رحمت اللہ علیہ اس بی بی نو مخاطب کر کے فرمایا بی بی میری گل سن کے جائی. وہ بی بی جدو قریب آئی ہے دادا صاحب فرماندے نے بی بی تیرے کول کی ہے؟ آگے میرے کول دودھ دا کٹورا وے, یہ دودھ میں لے کے جانی ہاں. آپ نے فرمایا دودھ کنوں جا کے پیش کرنی ہے؟ انہیں آکھیا رائے راجو جوگی ہے, وہ جوگی ہے انہوں جا کے دودھ دا نظرانہ پیش کرنی ہے. آپ نے فرمایا وہ تے ہندو ہے, تو کون ہے؟ آندھی میں تے مسلمان ہاں. آپ نے فرمایا جے تو مسلمان ہے تو پھر ایک کٹورا دودھ دا جوگی نو کیوں دیا کے دینی ہے؟ اور بی بی کہندی ہے بابا جی میں تو نہیں جان دی لیکن سانو پتا وے اسا اگر جوگی نو دودھ نہ پہنچائیے ساڈیاں مجھاں دے تھنا دے وچ دودھ دی بجائے خون آن لگ پیندا ہے, ساڈا نقصان ہو جاندا ہے, جانور مر جاندے نے. حضور داتا صاحب مسکران لگ پے. آپ نے فرمایا
بی بی دودھ دا پیالہ سانو پیش کر تے بقایا دودھ واپس لے جا. بی بی کو دودھ دا پیالہ بی بی اپنے ہاتھ جڑے نے کپ کپاندیاں لڑکھڑاندیاں اج پتہ نہیں میرے جانوراں دے نال کی بنے گا. اتنوں اللہ دا قرآن کہندا ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا میرے ولیانو کوئی خوف تے غم نہیں. اللہ دی مقدس جماعت بی بی دودھ پیش کیتا دودھ دے کے واپس چلی گئی. ہن انتظار بھی کر دیے میری مجھاں دے تھنا وچوں خون نکلنا شروع ہو جائے گا. لیکن جدوں دودھ دون دا ٹائم آیا دودھ دی چوائی دا ٹائم آیا بی بی اپنے مجھاں نو انہاں نو جناب دودھ چوئی جاندی ہے. گھر دے برتن بھرے جاندے نے دودھ چو چو کے انہاں دا دودھ ختم نہیں ہو رہا اور گھر دے سارے برتن مکمل ہو گئے. اور بی بی چار چفیرے محلے چ کہندی ہے ایک نواں بابا جی آئے نے جڑے راوی کنارے بیٹھے نے کوئی انہاں کول محل نہیں کوئی انہاں کول منصب تے اقتدار نہیں. اللہ دا ذکر کردے نے اور انہاں دی بارگاہ دے وچ میں نظر عقیدت پیش کیتی ہے. میرے جانوراں چ برکت ہی برکت آ گئی. اور چار چفیرے بیبیاں ایکو ہی کم کر دیا نے. حضرت داتا صاحب رحمت اللہ علیہ آپ دی بارگاہ نظرانہ پیش کر دیا نے. آپ فقراء دے اندر غرباء دے اندر دودھ تقسیم فرما دے نے. جدو راجو چوکی نو پتا چلیا انہیں آکھیا جا کے دیکھو تے صحیح میرے عقیدت مند کیوں کٹ گئے. اپنا ایک چیلا بھیجیا داتا صاحب رحمت اللہ علیہ کول. او داتا دے بارگاہ دے وچ آیا واپس نہ گیا. دوسرا چیلا بھیجیا وہ بھی داتا صاحب دے قدماں چ بیٹھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. اوتے اللہ اللہ پیا کردا وے. جدوں اپنے چیلے بھی چلے گئے آپ خود چل کے آیا آ کے کہندا بابا اپنا علاقہ بدل لے کسی دوسرے علاقے سے چلا جا یا کو اپنا کمال دکھا. داتا صاحب عاجزی دا پے کر فرمایا اسا تے ناقص دے بندے ساڈے کول کمال نہیں. کمال ضرور ہے ساڈی اپنی گل نہیں گل ساری ساری سرکار دی گل ساری سارے نبی امام الانبیاء دیئے. ساڈا کوئی کمال نہیں. فرمایا ہاں اگر تو کوئی اپنا کمال دکھانا چاہے تو اپنا کمال دکھا. راجو جوگی ہوا دے وچ اڑنا شروع ہو گیا اور دادا صاحب نے مخاطب کر کے کہندا بابا آ میرا مقابلہ کر آ میرے تو بلندی تے جا کے دکھا. دادا صاحب رحمت اللہ علیہ اپنا ہاتھ مبارک ہلا کے فرمایا ساڈا کام نہیں. انہیں بار بار چیلنج کرنا شروع کیتا کہندا میرا مقابلہ کر کے دکھاؤ. اگر میرے مقابلے چ تساں جت جاؤ میں تہاڈا دین قبول کراں گا میں تہاڈے نبی دا کلمہ پڑھاں گا. دادا صاحب رحمت اللہ علیہ جدوں بار بار چیلنج کر رہے مخلوق خدا جمع ہوئی داتا دے قدماں دے نال اور لگن والیاں جتیاں اور کھڑاواں مبارک لکڑی دیاں بڑیاں آپ نے اشارہ فرمایا فرمایا تیری بلندی تو آسمانہ تک اٹھ کے جا کے اپنا کمال پہ وکھان لے. اپنے جتیاں نو حکم دیتا فرمایا انہوں نیچے لا کے لیا. آپ دیاں کھڑاواں مبارک اٹھ دیاں جدو راجو جوگی دے کول گئیاں جا کے وجنا شروع ہو گئیاں. اتے جانا چاہتا ہے داتا دیاں جتیاں جان نہیں دے دیا. جدو تھلے نو آندا وے آپ دے نالین مبارک بھی او بھی جناب تھلے نو آ جاندے نے. داتا صاحب دے قدماں دے وچ ڈگ کے کہندا بابا
تو بھی سچا وے جدے دین دی تبلیغ تو کر رہا وے تیرا نبی بھی سچا وے مینوں کلمہ پڑھا مسلمان فرما دیو داتا صاحب کلمہ پڑھایا او دا نام رکھ دیتا فرمایا راجو جوگی نہیں آج تو بعد لوگ تینوں شیخ ہندی دے نام تو یاد کریں گے اور داتا صاحب دی کرامت ویکھ کے کئی ہندو مسلمان ہو گے تے داتا صاحب دا اج بھی پیغام ہے لوگو جڑا بندہ اللہ دے دین دا خادم بن جائے اللہ دے دین دا پہرے دار بن جائے او بندہ دنیا تو چلا بھی جاندا وے لیکن او دی قبر تے قرآن بھی پڑھیا جاندا ہے آقا دی نعت بھی پڑھی جاندی ہے حضرت سخی سلطان باو فرماندے نے آپ نے ترجمانی کر کے فرمایا او جڑا اللہ دا پیارا ہو جائے او خود بھی دنیا تو چلا جائے لیکن او دی قبر مبارک او بھی وصال تو بعد لوکاں واسطے فیض دا باعث بن جاندی ہے آپ فرماندے نے نام فقیر او دادا ہو تے قبر جنا دی جیوے ہو فرمایا جڑا اللہ دا ولی ہوئے او دی قبر بھی زندہ ہوندی ہے او دی قبر تے بھی پہرے ہوندا ہے او دی قبر تے بھی قرآن دے نال اللہ انہوں آباد رکھدا ہے مصطفیٰ دے فرمان دے نال آباد رکھدا ہے آج لوگ کہندے نے داتا صاحب کہنا شرک ہے یہ اللہ دا نام ہے میں کہ نہیں اساں بحث کر سکنے ہاں اساں جواب دے سکنے ہاں داتا کسے بھی عربی دی ڈکشنری دے اندر عربی دی لغات دے اندر اللہ دا نام موجود نہیں کسے بھی عربی دی کتاب دے اندر داتا نام تو کوئی عربی دی ڈکشنری وچوں دکھا دو اللہ دے صفاتی نام دے وچ داتا موجود نہیں اے فارسی دا لفظ ہے ادا معنی ہے دین والا تے داتا صاحب رحمت اللہ علیہ اے دین والے سن اللہ کو لیندے نے اور اللہ دے نبی دی امت دے وچ تقسیم فرما دیندے اگر کسی نو نہیں ملیا وہ دے اپنے مقدر نے تے ساڑھے چشتیاں دے تاجدار خواجہ معین الدین اجمیری نبی پاک دے روزے تے جاندے نے سرکار نے فرمایا تسی اجمیر چلے جاؤ اجمیر جا کے میرے دین دی خدمت کرو تاجدار اجمیر شریف خواجہ معین الدین جدو لاہور دی سرزمین تو گزر کے جا رہے نے کہ داتا صاحب رحمت اللہ علیہ دا مزار پر انوار نور ہی نور چمک رہے ہے اکھاں دے نال ولی نے ولی دے مزار تے نور ویکھیا تے آگے جانا اجمیر شریف ہے داتا صاحب دے قدماں دے وچ بہ گئے ایک دیہڑا نہیں دو دیہڑا نہیں 40 دیہڑے قدماں چ بہ کے اللہ دا ذکر کیتا اللہ دے ولی کول فیض حاصل کیتا تے جدوں واپس جان لگے نا اس وقت آپ نے کیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا بولو بولو دا تسی بھی جنہوں ملیا وہ کہہ رہے ہیں جنہوں نہیں ملیا وہ تو کہہ سکتا ہے نا اولی کہاں دے تاجدار فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسانہ پیر کامل آنا رہنما فرمایا لوگوں 40 دہاڑے داتا دے قدمہ سے بیٹھا رہا منو جڑا فیض ملے ہے میں دنیا دے سامنے دس رہا کہ گنج بخش فیض عالم مظہر نور خدا فرمایا اے داتا علی حجویری اللہ دے خزانے آنو لوکاں دے بے تقسیم فرما رہے نے فرمایا اللہ دی انوار و تجلیات دا مظہر نے اگر انہاں دی شان پوچھنیں گے تو فرمایا ناقصارا پیر کامل اگر کوئی ناقص آندا ہے تو آپ او دے بھی پیر کامل میں اگر کوئی کامل آندا ہے تو آپ او دی بھی رہنمائی فرماؤں والے نے تو جنہاں نے ملیا وہ کہندے نے داتا صاحب اللہ دی عطا نال دیندے نے اللہ دی عطا نال دیندے نے اور اللہ جنہوں دیندا وے وہ اگے تقسیم کردا ہے تے اج بھی اگر داتا صاحب دے قدماں چ کسے بھی رات دے پیر چلے جاؤ اللہ دی عزت دی قسم ہے دن چڑھیا ہوندا ہے بکا ہے نور بنیا ہوندا ہے نور ہی نور ہوندا ہے اوتھے قرآن پڑھیا جاندا ہے اوتھے مصطفیٰ دیا نعتاں پڑھیاں جاندیاں نے اگر نماز دا ویلا ہو جائے
جماعت ہوندی ہے میں کہ تیری نظر دا قصور ہے تو داتا دے نظارے پر انوار نو تو شرک دا اڈا کہہ دیتا تو آکے ہوتے شرک ہوندا ہے لیکن تینوں قرآن پڑھنا نظر نہ آیا تینوں مصطفیٰ دا ہوتے نعت پڑھنا نظر نہ آیا تینوں بعد جماعت لوکاں دی نماز پڑھنی نظر نہ آئی کیونکہ تو تعصب دی اینک لائی ہوئی ہے اور اساں اس کے مصطفیٰ نال ویکھیا اللہ دی عزت دی قسم ہے داتا صاحب دا 982 اس دفعہ اج دا دن عرس مبارک گزرے ہے لیکن داتا صاحب دی ظاہری طور تے اولاد بھی کوئی نہیں گدی نشین بھی کوئی نہیں آپ دے ظاہری طور تے سلسلہ بیت نو جلال والا بھی کوئی نہیں لیکن جس وقت چلے جاؤ اللہ دے ولی دے دربار چے پیغام دیتا جاندا ہے اور جڑے رب دے ہو جاندے نے نا رب انہاں دا ہو جاندا ہوے اور جڑے رب دے سچے غلام ہو جان اللہ انہاں نو کدی بھی انہاں دا ذکر ختم نہیں ہون دیندا اور اللہ دے نبی دا فرمان اج بھی روزے روشن دی طرح مشکات کے اندر موجود ہے میرے آقا فرماتے ہیں من آت علی ولی جن فقد آزمتہ بالحرب فرمایا جڑا کو ولی دا بے ادب ہو جائے گستاخ ہو جائے اور مت سمجھے کہ میں لوگ فالو کر رہے ہیں میری کل سنی جا رہی ہے وہ سارا کچھ ہو سکتا ہے لیکن اللہ کے نبی کہتے ہیں جڑا ولیاں دا بے ادب ہوئے اللہ نے او دے خلاف اعلان جنگ فرمایا اور جڑا ولیاں دا غلام ہو جائے وہ پاویں کتے بھی بیٹھا ہوئے اللہ دی عزت دی قسم ہے اللہ دی رحمت او دی طرف متوجہ ہو جاندی ہے بابا بھلے شاہ بولے فرمایا رب رب کرتے بڑھے ہو گئے اے ملا پنڈت سارے رب دا عطا پتہ نہ لبا یہ تے سجدے کر کر ہارے اور رب تے تیرے اندر وسدا آویک قرآن اشارے بلے شاہ رب انہوں ملتا اور جرا یار تو تن منوارے جو حضور کا غلام بن جائے نا وہ داتا علی جویری کی صورت میں ہوتا ہے جو حضور کا غلام بن جائے نا وہ معین الدین اجمیری کی صورت میں ہوتا ہے جو حضور کا پکا غلام بن جائے اسے شیر محمد کہا جاتا ہے جو حضور کا پکا سچا غلام بن جائے اسے تاجدار گولڈا کہا جاتا ہے جو حضور کا سچا غلام بن جائے خدا کی عزت کی قسم ہے اسے ممتاز قادری کے نام سے دنیا یاد کرتی ہے یا خاتم حسین کے نام سے دنیا یاد کر کے بتاتی ہے جڑے غلام رسول اللہ دے اسا غلام ہونا دے جنہاں مصطفیٰ لال وفا کیتی ہوئے انہاں دا ذکر مٹدا نہیں بلکہ انہاں دا ذکر دل با دل جانے آقا دا ذکر بلند ہوتا ہے غلامہ دا ذکر بھی رب اسی طرح بلند فرما دیتا ہے اللہ تعالی حضور داتا صاحب رحمت اللہ علیہ دے فیض تو سانو فیض یاب فرمائے وآخر دعوان الحمدللہ رب العالمین